میدان بدر وچ حضرت مصعب بن عمیر مسلمان ہو چکے سن تے آپ دے بھائی حضرت ابو عزیز جڑے نا جے مسلمان نہیں ہوئے، وہ قید ہو گئے تھے۔ جدوں صحابہ نے انہوں نے قید کر لیا تے حضرت محرز بن ندلہ صحابی مصعب بن عمیر قریب تو گزرے نا تے حضرت محرز بن ندلہ صحابی انہاں دے مشکم بن رہے سن، ہاتھ بن رہے سن پیچھے قیدیاں دے، انہاں وچ انہاں دے برا دا ہاتھ حضرت محرز بن رہے سن تے مصعب بن عمیر سکے برا دے قریب تو جدوں گزرے نا تے اے نہیں کیا بھائی ذرا خیال کری میرا سکا برا وے تھوڑا ہاتھ تھوڑا بن رکھی، حضور گل کے وے اے ایمان ہے، فرمایا اشدد یدائے ہے، فرمایا ول کر کے دے ہاتھ بننی، سکا برا نو کہہ رہا، صحابی نو کہہ رہا اشدد یدائے ہے، اے دے ول کر کے ہاتھ بننی، فإن لہو امن بمکہ کثیرۃ المال، اے دے ول کر کے ہاتھ بننی، ایدی ماں مکے چ راندی او دے کو بڑے پیسے نو، ماں تے انہاں دی اپنی بھی سی، ہاں انہاں وہ نہیں کہ فإن امی، فإن لہو امن، او کیڑی ماں ہوئی جڑی محمد عربی دے جے کلمہ بھی نہیں پڑھیا او کیڑا برا ہویا، فرمایا ول کر کے ہاتھ بننی، فإن لہو امن بمکہ تا، ایدی ماں مکے چ رہندیا جوڑے کو بڑے پیسے نو، تے ابو عزیز کہنے لگے او لالا تو میرے بارے گل کر رہا، انہوں نے کہا میں تیرا برا نہیں، برا تے او وے میرا جڑا تیرے ہاتھ بن رہا۔ ہن کوئی سمجھ آئی؟ میں اس اسلام دیاں گلاں کر